فرمایا لے کربلا والیو لے آل رسول والیو حسین جا رہے علی دا پتر جا رہے زہرا دا شہزادہ جا رہے قرآن دا قاری جا رہے حسن دا ویر جا رہے زینب دا ویر جا رہے شالا مرن نویر کسے دے تے نہان نمانیاں اللہ صوفی جی توڑے اتھرو قبول کرے انشاءاللہ مرن نباب کسے دے تے نہان نمانیاں پینا جس پین دا ہے لوگوں ویر نہ کوئی اس کی دنیا کا لینا میرے امام نے فرمایا لے میں ڈر جلاؤں جدوں والا مسا میرے امام گھوڑے دے سوار ہوئے نے ویکھیا گھوڑے دے سامنے چھوٹی جی بچی ہے جدی عمر 6 سال ہے ہاں جی گھوڑے دے سامنے ہاتھ بن کے کھلوتی ہے ہندیے نہ جاویں میں یتیم ہو جاواں گی ہے میں میرا بابا نہ لے کے نہ جاویں میرے امام نے زمین تے نظر پائی سکینہ بھی روندی ہے میرے حسین دی شہزادی بھی روندی ہے قبلہ علامہ سا میرے امام گھوڑے تو تھلے آ گئے نے آگے دین سینے لا لیا گل مکان لگا جملے سنے آ رہے فرمایا نی سکینہ کیا نہیں ہے ہندیے بابا ڈر جلے جی سکینہ میں ڈر جلاں میرے امام نے بیٹی دا متھا جمے آئے فرمایا نی سکینہ تم بڑی سونی لگنی ہے تم میری جان پر سکینہ تیرے تو ود منو نانے دا دین لگدا ہے تیرے تو ود منو نانے دا قرآن لگدا ہے تیرے تو ود منو نانے دے مصلی لگدا ہے نی سکینہ جاندی وری پیون ال پیار کر لے تیاں یالے بیٹھے ہوئے جملے سنے آ رہے جناب سکینہ بابے نو جفا مار لے آوے ہے جملے بابا منو دڑپان دے نے علامہ صاحب پہلا بوسا متھے دے دیتا ہے دوسرا بوسا بابے دی گردن دے دیتا ہے میرے امام نے فرمایا نی سکینہ جی بابا فرمایا 2 بوسے کیوں دیتے نہیں جناب سکینہ دیاں چیخاں نکل گئیاں نے اپنے باپ نو سینے لا کے آندیے بابلا ایک بوسا تیری سکینہ دا ہے ایک تیری سگرا بیمار دا ہے جڑی مدینے انتظار کر دیں ہونی ہے میرا بابا آئے گا ہونے میرا ویر آئے گا منو لے جائے گا اتھے میرے امام دا دل بابا جی تڑپے آئے آخری سلام دین ہوئے کھیا گھوڑے تے سوار ہوئے نہیں بابا جی اے حسین ابن علی اٹھے نے جدیاں رگاں وچ شیر خدا دا خون جدیاں رگاں وچ جناب زہرا دا خون علامہ سا اے کون حسین ابن علی ہے جدے جولے نو جبریل جلاندا جدے جولے نو جبریل جلاندا ہے جنوں لوریاں جبریل آکے دیندا رہیا ہے اے کون حسین ابن علی ہے آؤ زہرا دے بچیاں نال پیار کرن والےو آؤ کربلا دے سیداں نو سلام کرن والےو اللہ دی قسم بابا جملے سن جایا رے جدوں میرے امام دا قافلہ کربلا دی زمین تے پہنچی آئے جناب ہور نے خیمے لوا دیتے نے آؤ مسلمان بھائیو تیریاں اکھاں دا وضو نہ ہویا تے گل کرے آ رہے جناب ہور نے آکھیا عباس خیمے لگا دے آ رہے جناب عباس نے خیمے لا دیتے نے آؤ کوٹلی فرید آلیو سنیو حسین کانے سنیو عباس کانے سنیو زین العابدین کانے حج جدے بچیاں دا صدقہ دین بچے آ رہے حج جدے بچیاں دا صدقہ مسلح بچے آئے حج جدے بچیاں دا صدقہ ازانہ ہو رہی آنے انہوں حسین ابن علی آن دینے انہوں حسین ابن علی آن دینے
نے آؤ بابا خیمے لگ گئے نے جناب عباس نے خیمے لانے شروع کیتے نے بابا جی ایک 3 محرم گزر گئی ہے 4 محرم دی رات آ گئی ہے 5 محرم دی رات آ گئی ہے حضرات جملے سماعت کر جایا رہے جدوں 7ویں محرم دی رات آئی ہے یہ واقعہ کئیاں دنوں تے بیان ہوندا ہے میں مختصر کر کے بیان کر رہا ہوں حضرات جدوں 7ویں محرم دی شام آئی ہے یزیدیاں نے پانی بند کرنا شروع کر دیتا ہے عمر ابن سعد کہندا نعرے فرات دے کنارے تے اج پہرے دار کھڑے ہو جان اوے زہرا دے بچیاں نال پیار کرن والے جملے سماعت کر جایا رہے اللہ دی قسم ہے کون حسین ابن علی ہے میں رمضان دے مہینے علامہ صاحب منظر ویکھے آئے جدوں عصر دا ویلا ہوندا جے روزے داراں دے ہونٹ خشک ہو جاندے نے روزے داراں دے گلے خشک ہو جاندے نے اوتھے مینوں حسین ابن علی یاد آیا ہے 7ویں محرم دے پیرے لگ گئے نے نہر فرات یزیدیاں دے پیرے لگ گئے نے علامہ صاحب جانور دے پانی پی رہے نے انسان دے پانی نہیں پی رہے یزیدیاں نو پانی مل رہا ہے حسین دے بچیاں نو پانی نہیں مل رہا حسین دی آل نو پانی نہیں مل رہا آؤ آلے نبی دے غم وچ رون والے ہو 7ویں محرم دی رات گزر گئی ہے 8ویں محرم آ گئی ہے 9ویں محرم آ گئی ہے قبلہ علامہ صاحب ہماری ابن سعد آیا ہوئے آکھن لگا حسین ابن علی 2 شرطان اگر قبول کر لیں جنگ مک جائے گی میرے امام نے فرمایا کمینیاں بول کیڑیاں شرطاں لے کے آیا میں آندا یا یزید دے ہاتھ وچ ہاتھ دینا نے یا یزید دی بیعت کرنی ہے جے یزید دی بیعت نہیں کرنی ایتھے جنگ جاری ہو جائے گی ایتھے خون دیاں نہراں وگ جان گیاں ایتھے خوناں دے دریا بہ جان گے میرے امام حسین جوش وچ آ گئے نے آؤ کوٹلی فرید نوجوانوں میرے امام نے فرمایا کمینیاں خاموش ہو جاؤ کی پیاں نہ اے ہاتھ یزید دے ہاتھ وچ چلا جائے اے ہاتھ یزید دے ہاتھ وچ چلا جائے علامہ صاحب میں عقیدے دی ترجمانی کرن لگا وا اوتھے علی دا پتر اٹھ کے کھلوتا ہے فرمایا کمینیوں جنے لکھ مرضی لے کے آ جاؤ رب کعبہ دی قسم جملے سن جایا رے جنے مرضی لکھ لے کے آ جاؤ اے اگے حسین کھڑا رے اگے علی دا شیر کھڑا رے اگے زہرا دا پتر کھڑا رے حضرات جملے سماعت کر جایا رے آؤ کوٹلی فرید رہن والیوں جدوں اینی گل کیتی ہے حسین نے فرمایا خبردار حسین دے سامنے یزید دی گل نہ کریا رے حسین دے سامنے پلید دی گل نہ کریا رے کمینیاں دونوں پتہ نہیں اے حسین دا ہاتھ کیڑا ہاتھ آؤ کوٹلی فرید رون والے جملے سماعت کرے آ رہے میرے امام نے فرمایا عمر ابن سعد اے ہاتھ یزید دے ہاتھ وچ نہیں جائے گا اے یزید پلید دے ہاتھ وچ نہیں جائے گا اے میرا بابا بھی پاک ہے میری ماں زہرا بھی پاک ہے میرا نانا محمد بھی پاک ہے اے ساڈے پاک ہاتھ نے اسی پلیتاں دے ہاتھاں وچ ہاتھ نہیں دیندے اے پاک ہاتھ نے اساں جدوں ہاتھ دتے نے کدی ابو بکر صدیق دے ہاتھ وچ دتے جی بابا اے جدوں ہاتھ آئے نے کدی ابو بکر صدیق دے ہاتھ وچ آئے نے کدی جناب عمر دے ہاتھ وچ آئے نے کدی جناب عثمان دے ہاتھاں وچ آئے نے آؤ کربلا دا ذکر سنن والےو میرے امام نے فرمایا انج نہیں ہونا جنگ جاری ہو جائے اسی تیار ہاں انہیں آکھیا حسین تیری کھلڑی وچ ڈر کوئی نہیں میرے امام نے فرمایا خبردار حضرات جملے سماعت کر جایا رے فرمایا کدے ڈر دیاں گلاں کرنا ہے فرمایا سانو لوری دتی گئی ہے ساڈی ماں قرآن پڑھدی رہی ہے ساڈا بابا علی سانو دس گیا ہے اے پترو کدی لوڑ پہ جائے تلوار انج چکیا رے رب کعبہ دی قسم بابا جملے سماعت کر جایا رے جدوں 9ویں محرم دی رات گزر گئی ہے بابا 10ویں محرم دی فجر دیاں اذاناں دا ویلا ہے میرے امام نے فرمایا علی اکبر آ جا اے میرے امام دا 18 سال دا جوان پتر ہے اے میرے امام دا جوانیاں والا شہزادہ ہے اللہ دی قسم رون والے ہو جملے سن جایا رہے جناب علی اکبر نے ہاتھ جوڑے ہوئے نے عرض کی تھی بابا اجازت دے آ رہے
فرمایا پترا کربلا دے ٹیلے تے چڑھ کے اذان دے دے، اج تیری اذان آخری ہے، تیرے بابے دی جماعت آخری ہے۔ حضرات جملے سماعت کر جایا رے، جناب علی اکبر نے اذان شروع کی دی ہے۔ قبلہ علامہ صاحب اللہ دی قسم ہے، اسے اذان اندر کنا سروں رونا ہے، اسے اذان اندر کنا لطف ہونا میں، جدوں کربلا دے ٹیلے تے اذان شروع ہوئی ہے، خیمیاں جو رون دیاں آوازاں آ رہیاں نے، جناب زینب آندیاں نے اے اذان کون پیا دیندا ہے؟ فرمایا نی زینب اے اذان دین والا حسین دا پتر ہے۔ ارے آسا پنڈ والیوں جملے ضائع نہ کر جایا رے، اے حسین ابن علی ہے، اے حسین ابن علی ہے، اے حسین ابن علی ہے۔ اللہ دی قسم بابا جملے سن جایا رے، اسے واسطے تے میں کائنات نو کہنا جانا وا، کائنات والیوں حسین دا دامن نہ چھڑ جایا رے، حسین دا پلہ نہ چھڑیا رے، زہرا دے پتران دا دامن نہ چھڑیا رے۔ اے کسے نو غریب رہن نہیں دیں دے، اے کسے نو مجبور رہن نہیں دیں دے۔ میرے امام نے جماعت کرائی ہے، امام اگے قرآن پڑھی جا رہے ہیں، پیچھے بابا جی نمازی روئی جا رہے ہیں، ہنج لگدا ہے جی میں علی جماعت کرا رہے ہیں، ہنج لگدا ہے جی میں کوفے دا منظر سامنے آ گیا رے، جی میں علی مولا شیر خدا مسلح تے کھڑے ہو گئے نے۔ رب کعبہ دی قسم بابا جملے سن جایا رے، اے کون حسین ابن علی ہے جدوں قرآن پڑھیا جا رہا ہوئے، میرا ایمان آندا ہواواں رک گئیاں ہونیاں نے، فضاواں رک گئیاں ہونیاں نے، جنت دے فرشتے تے حوراں رندیاں ہونیاں نے۔ اج قرآن حسین پیا پڑھدا رے، اج کربلا دی ریت تے حسین قرآن پیا پڑھدا ہوئے۔ تھائیوں دے بابا میں پوری دنیا نہیں آنا، اے دن دن دے ترے آئے سید تے ہویاں سب دیاں خوشیں کا زبانہ، اے دن دن دے دریائے سید ہویاں سب دیاں خوشیں کا زبانہ، اے پھر بھی ود ود اے جانا دتیاں، اے کوٹلی فرید آلیو، اے پھر بھی ود ود اے جانا دتیاں، میرے غازی شیر جمانا۔ بابا جی جنگ دا ویلا شروع ہو گیا رے، ادھروں جناب حر دی اکھ لگ گئی ہے، آپ دی اندر پیا ویندا وے، حسین دی طرف جنت دیاں بہاراں پیا نظر آندیاں نے، یزیدیاں دی طرف جہنم دے خون نظر آ رہے نے، جہنم دی آگ نظر آ رہی ہے۔ آؤ لوگو جملے سن جایا رے، جناب حر اٹھے نے اپنے پتر نو اٹھایا ہے، فرمایا شہزادیا ویلا تھوڑا رہ گیا، اے شہزادیا ویلا تھوڑا رہ گیا، اگر جنگ شروع ہو گئی جہنمی بن جاواں گے، اگر جنگ شروع ہو گئی لعنتی بن جاواں گے۔ انہیں پیو دے سامنے ہاتھ بننے نے، عرض کیتی بابا کی پیاندے ہو؟ انہیں آکھیا پترا جے محمد دے حوضے کوثر تے جانا ہے پھر حسین سچا، پھر حسین سجائے، پھر علی دا پتر سجائے۔ قبلہ صاحب جملے سماعت کر جایا رے، انہیں گوڑے نوی اڈی ماری ہے، میرے امام دے خیمے دے سامنے آ گیا ہوئے، عرض کرتا لبیک یا حسین، جی بابا لبیک یا حسین، لبیک یا حسین، آقا حسین بننے آیا رے، میرے امام نے قرآن سینے لایا ہویا ہے، اور میں کہا واہ حسین یا حسین، واہ حسین تیری شان تو قربان ہو جاواں، جنہیں قرآن نہیں چھڑیا، جنہیں آخری ویلے بھی قرآن سینے لا کے رکھے آئے، جنہیں قرآن دی عظمت بلند کر چھڑی گئے، جنہیں قرآن دیاں شانہ بلند کر چھڑی آ رہے، جناب والا جملے سنے آ رہے، میرے امام حر دے سامنے آ گئے نے، حر نے میرے امام دے سامنے ہاتھ جوڑے ہوئے نے، آندہ بابا جی جملے سماعت کرے آ رہے، آندہ سیدو آل نبیو تھوڑی ماں بھی سخی آج ہے، تھوڑا بابا علی بھی سخی ہے۔ حضرات جملے سماعت کر جایا رہے، جدوں اینی گلیں آکھی ہیں، جناب حسین فرماندے نے خیر کی گلے، آکھن لگا جناب معافی لین آیا ماں، میرے امام نے حر نو سینے لا لیا رہے، بابا جی جدوں حر معافی لے کے کربلا دی طرف گوڑا دوڑایا ہے، میرا ایمان آندہ ہونا ہے، رب کعبہ دی قسم
नाले घोड़ा दौड़ांदा होना है ते नाले ऊंची ऊंची आंदा होना है ये दिल भी हुसैनी है हुण वेखना किदा हाथ बुलंदे हुसैन इब्न अली दे नां दे ये दिल भी हुसैनी है ये जान भी हुसैनी है क्या बात है थोड़ी जनाब ये दिल भी हुसैनी सज्जा हाथ बुलंद करके गवाही दियो कैमरा मैन सारियां नूं वेख केड़ा केड़ा हुसैनी बह गए हाथ झुक गए ए पिया मेरे नाल आंदा ये दिल भी हुसैनी है क्या बात है यार थोड़ी महफल बन गई जे ये दिल भी हुसैनी है ये जान भी हुसैनी है ये दिल भी हुसैनी है ये जान भी हुसैनी है अलहमद सारे जुमला बोलो अलहमद के अपना तो ईमान भी हुसैनी हाय हाय हुसैनियत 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 अलहमद के अपना तो बाबा जी अलहमद के अपना तो ईमान भी हुसैनी कोटली फरीद आलियो तुहाडी मोहब्बत वेख के अगला शेर दे चलावां ये दीवारां गवाह बन जान ये पत्थर गवाह बन जान ये पखे ते टैलां गवाह बन जान अज सुल्तानी मस्जिद से आके कह रहे हैं कोई माने या ना माने अपना तो अकीदा जिदा जिदा अकीदा है कोई माने या ना माने सूफी साहब क्या बात है थोड़ी कोई माने या ना माने अपना तो अकीदा है कि इधर सुनिया जे अपना तो अकीदा है इधर वेख्या जे अपना तो अकीदा है मिंबर भी हुसैनी है मिंबर भी हुसैनी है ये अज़ान भी हुसैनी है मिंबर भी हुसैनी है ये अज़ान भी हुसैनी मिल गए यार मिंबर भी हुसैनी है क्या बात है मिंबर भी हुसैनी है ये अज़ान भी हुसैनी है जिंदगी का पता कोई नहीं हो मिल के मिंबर भी हुसैनी है ये अज़ान भी हुसैनी है मिंबर भी हुसैनी है ये अज़ान भी हुसैनी है और पुश्तों से मिला हमको यही तो अकीदा है कि अकीदा सुनियो मेरी माँ भी हुसैनी है जिदा हाथ थले वे थले रवे मैंने कोई नहीं मेरी माँ भी हुसैनी है मेरा बाप भी हुसैनी आए हाय ओ सुनियो थोड़ा कीदा रे मेरा बाप भी हुसैनी है मेरी माँ भी हुसैनी है ये दिल भी हुसैनी है ये अल्लाह दी कसम एक बार आखो ये दिल भी हुसैनी है ये जान भी हुसैन नाराए तकबीर नाराए रिसालत नाराए हैदरी हुसैनियत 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 यजीदियत
माशाअल्लाह सुभान अल्लाह, क्या अलामा साहब ने नक्शा पेश किया है। उसी मुनासबत से जनाब, क्या बात, मिलेगी जन्नत, मिलेगी जन्नत पिएगा कौसर, मिलेगी जन्नत पिएगा कौसर, महशर में उसी को चैन होगा। मिलेगी जन्नत पिएगा कौसर, महशर में उसी को चैन होगा। नबी मोहब्बत करेंगे उससे जिसके दिल में हुसैन होगा। नबी मोहब्बत करेंगे उससे जिसके दिल में हुसैन होगा। क्या बात, जिन्हों लुत्फ आया वो बोले सुभान अल्लाह। साड़ा तो ईमान है, हुसैन बगैर ईमान केड़ा है। करबला दे सजदा दे बगैर केड़ी नमाज है, केड़ा अज़ान है, केड़ा मुसल्ला है, रब्बे काबा दी कसम केड़ा कुरान है। ऐ जुमले समात फरमाया जे जी। दिल में हो यादे मोहम्मद, दिल में हो यादे मोहम्मद तो वही हाल अच्छा है। बाद हमद के अगर हो तो मोहम्मद का ख्याल अच्छा है। जिस बार हो मेरा मदीने का सफर, अल्लाह करे हम सब का बार बार सफर हो। जिस बार हो मेरा मदीने का सफर, एक मेरे लिए वही साल अच्छा है। लोग तो कहते हैं कि है चांद बहुत हंसी, मगर चांद ये कहता है कि मोहम्मद का जमाल अच्छा है। लोग तो कहते हैं कि है चांद बहुत हंसी, मगर चांद ये कहता है मोहम्मद का जमाल अच्छा है। पत्थरों ने पढ़ा कलमा, पत्थरों ने पढ़ा कलमा, चांद हुआ दो टुकड़े, मोहम्मद का ये ताल अच्छा है। और मोहम्मद का ये ताल अच्छा है हुस्न यूसुफ भी आया, है हुस्न यूसुफ भी आया, है शान इब्राहिमी भी। सबकी बातें एक तरफ, वो आमिना का लाल अच्छा है। सबकी बातें एक तरफ, वो आमिना का लाल अच्छा है। और हासिल कलम सरतन से जुदा, सरतन से जुदा कुरान न छोड़ा, सरतन से जुदा कुरान न छोड़ा। नवासे की तलावत का कमाल अच्छा है। सरतन से जुदा कुरान न छोड़ा, नवासे की तलावत का कमाल अच्छा है। क्या बात है, बोला सुभान अल्लाह। सुभान अल्लाह। रियाज साहब वेखो मजमा लगा है, दुनिया आ गई है थोड़ी महफिल ते। ये थोड़े वास्ते नहीं आई, ये ज़हरा दे बाबे वास्ते आई है। ए जुमले सुनियो, क्योंकि मैनू इन्होंने मौजू ये दिता सी, यही दिता सजना। हाँ, मतलब कोई बंदा आखे भी ये मरमा का मौजू है जो मौलवी साहब हुण पे पढ़ते हैं, मैनू तो जो मौजू इन्हें देना मैं वो इंशाअल्लाह जी जी बेशक। ए जुमले तुम बिल्कुल सच सच जुमला बोले है, क्यों कहते हैं हर दिन के मौजू में, क्योंकि हुसैन सब दा है, हुसैन रब दा है, हुसैन मुस्तफा दा है। इधर बाबा जुमले सुनियो, इन्हें जो मीटिंग की ना यजीदियाँ, बड़ी तवज्जो ना गल समझिया जे। जो इन्हें मीटिंग की, इन्हें कहा भी हुसैन डोलदा क्यों नहीं पिया। 72 बंदे लैके जानसार लैके ते जंग लड़नी सौखी नहीं बाबा जी, गल बड़ी औखी है। अगे लखां होण, इधर 72 होण, साढ़े बंदे कला होए ना तो बंदे मोटरसाइकिल भी छड़ के नस जाते हैं बाबा जी, गल सच्ची है। आंदे ने 4-5 सन बंदे, तो मैं मरना सी उत्थे, फिर हुसैन सलाम नहीं करता। क्या बात है, बाहर वाले हो बच्चे तुसी भी सुने, फिर हुसैन इब्ने अली नू सलाम नहीं करता जरा डटिया रहा। क्यों डटिया रहा, जुमले सुनियो। अमर इब्ने साद होली नू आखन लगा भी ये मीटिंग की भी हुसैन डोलदा क्यों नहीं। उन्हें कहा भी साडा ज़हन साडा दिमाग कहता भी इन्हें डोलना कोई नहीं, इन्हें डोलना, बाबा जी बोले इन्हें डोलना। उन्हें आख्या डोलना क्यों नहीं। उन्हें कहा थानू ये नहीं पता हुसैन दी माँ कौन है। क्या बात है, थोड़ी कोटली फरीद वाले नंबर लै गए। जुमले सुने, पूरी दुनिया सुने, जुमले समात करे जे। ये थानू नहीं पता इसकी माँ कौन है। उन्हें कहा कौन है। उन्हें कहा माँ मुस्तफा दी बेटी है, 1.25 लाख नबियां दे इमाम दी बेटी। अल फातिमा तू बुदअतु मिन्नी, जिन्हों नबी पाक ने फरमाया फातिमा मेरे जिगर दा, फातिमा मेरे जिगर दा टुकड़ा है। बाबा जी सैयद रब्बे काबा दी इज्जत दी कसम है, जन्नत दी औरतां दी सरदार दा ना जनाब ज़हरा है।
اے ہن ذوق بنیا میں کہنا اس ذوق تے لے کے ٹردے رہیے تے ساڈی بخشش ہو جائے حسین ابن علی دا صدقہ بابا جی جملے سماعت فرما رہے میرا تے ایمان آندا ہے جدوں حسین ابن علی دا گھوڑا چلیا ہونا ہے کربلا دی ہوا دے کربلا دی فضا دی ہونی ہے کون آیا ہے اے زہرا دا بچہ آیا ہے اے جناب فاطمہ دا شہزادہ آیا ہے قبلہ صاحب میرا دل کردا ویا جی تواڈے پنڈ دیاں ہواواں تے فضاواں نو جملے دے چلاں کربلا دی ہوا وی آندی ہونی ہے اے کون حسین ابن علی آیا ہے کون جس دے نائے ایتھے ہی ویکھ لینا تواڈے ذوق نال کون جس دے نائے حسنین دی او مائے جناب بی بی زہرا دے نا دے کون جس دے نائے حسنین دی او مائے جو رہیں متاں دی چھائیں کیا بات ہے یار توڑی جو رہیں متاں دی چھائیں حسنین دی او مائیں مل کے سارے آنکھوں کون نے جس دے نائیں حسنین دی او مائیں ہے دین وی محمد تے ایمان ہے محمد ہاتھ چک کے بول ذرا سبحان اللہ ہے دین وی محمد تے ایمان ہے محمد ہر جان دی میں سنے ایک جان ہے محمد ایک جان ہے محمد ذوق والا بندہ ایک جان ہے محمد اگلا مصرع سن کے توڑا بھی ہاتھ اٹھ جائے گا محمد دی جیڑی جائیں کیا بات ہے محمد دی جیڑی جائیں حسنین دی او مائیں محمد دی جیڑی جائیں حسنین دی اے میریاں ماما بہنا بھی سنن واسطے آئی ہوئیاں نے کون جناب زہرا ہے جڑی مہا قرآن دیاں لوریاں دیندی ہے پھر پتر کربلا دی ریت کھڑا ہو جاندا ہے پھر پتر حسین ابن علی بن جاندا ہے پھر پتر بابا جی قرآن سینے لا لیندا ہے اللہ دی قسم بابا جملے سنے آ رہے اے کون حسین ابن علی ہے اے کون جناب زہرا دا شہزادہ ادھر ویکھیا جے بابا جی ٹائم تھوڑا رہ گیا میں قریب لے کے جا رہا ہوں یکے بعد دیگرے شہادتاں شروع ہو گئیاں نے کتے حبیب ابن مظاہر پہ جاندے نے کتلے جناب حر پہ جاندے نے کتلے جناب اونو محمد پہ جاندے نے کتے جناب عباس پہ جا رہے نے آؤ کوٹلی فرید رہن والے ہوں جو بابا جی جملے سماعت کر جایا رہے پھر واری میرے امام دے 18 سال دے علی اکبر دی آ گئی ہے ہویا جے پتر دی لڑائی ہوئے ماما جتیاں لا کے دوڑ پیندیاں نے بابا جی اللہ سلامت رکھیں جملے سن جایا نے آج بابا جی ویر آ جاندے نے جدو میرے حسین دا شہزادہ بابے دے خیمے دے سامنے آیا ہے عرض کردا بابا حسین مینوں جان دیاں اجازتاں دے آ رہے میرے امام نے علی اکبر نو سینے لا لیا ہے فرمایا پترا 18 سال دی جوانی ہوں وے شہزادیا میرے سامنے ذبح ہو جائیں گا وے پترا تیری شکل میرے نانے نال مل دی ہے وے علی اکبرہ کہ میں جان دیاں اجازتاں دیاں میرے جناب علی اکبر نے بابے دے پیر پڑ لے نے بابا جی پیو پیو ہی ہوندے نے باپ باپ ہی ہوندے نے میاں صاحب آندے نے باپ مرے تے سر نگا ہووے آئے آئے ہاتھاں ویر مریں کنڈے خالی
ہوئے کوٹلی فرید وچ آن والے مجمع لگایا ہویا ہے ہوئے ماما بہاج محمد بخشا تھے کون کرے رکھیں والی ماما باج میرے امام نے شہزادے نو سینے لا لے آئے فرمایا علی اکبر جانا آئی جی بابا حسین جانا آئے آؤ قبلہ علامہ صاحب جملے تقریری لے چلنا ساری زندگی تیری مسجد دیاں دیواراں تے لکھے رہن گے میرے امام نے پتر نو سینے لا لے آوے فرمایا پترا مینوں امید سی میرے سامنے آویں گا اے بہادر باپ دے پتر بھی بہادر ہوندے نے اے حسین دا پتر بھی شیر ہے کیونکہ حسین ابن علی شیر ہے جناب علی اکبر نے بابے نو سلام آکھے آوے جناب حسین فرما دے نے اے علی اکبر یا پپھی جان گنی اجازت لے لے آ رہے آؤ کربلا دا موضوع سنن والے ہو اے مسلمان بھائیو جملے سن جایا رہے میرے امام نال پیار کرن والے ہو جناب عباس تے جناب حسین ابن علی نے جدوں علی اکبر نو پپھو دی طرف ٹورے آئے فرمایا جا پپھو اماں کو اجازت لے لے آ رہے اللہ دی قسم لاما سا میرا دل روندا ہے 18 سال دا نوجوان پپھو دے خیمے دے سامنے آیا ہے آندا پپھو اماں تیرا علی اکبر آیا آئے ہائے پپھو اماں تیرا پتر آیا آئی تیری جان آئی ہوئے کوٹلی فرید رہن والے لوگوں جناب زینب دیاں جتیاں لتھ گئیاں ہے میں تو بنے آگے ویکھیا تے علی اکبر کھڑا ہے جناب زینب نے اپنے بتیجے پتر نو سینے لا لے آئے جناب علی اکبر روئی جاندے نے جناب زینب باندیاں نے بول ہوئے بول دے صحیح مظلوم بتیجے آ تھے میں چملا زلف زنجیر تیری مینو اپنے پتر تے بولے جانے نہیں بھولنی تصویر تیری جناب علی اکبر نے پپھو جان جفا مار لے آئے فرمایا شہزادیا میرا یون گیا میں نہیں روئی میرا محمد شہید ہویا میں نہیں روئی اے علی اکبرہ پپھو کی میں گزارے کرے گی وے سونیاں تیرے کپڑے چاواں نال سیندی رہی ہوں اے علی اکبرہ تنو کپڑے پوان دی رہی ہوں تنو چھوٹیاں ہوندیاں ہی میں لے لیا سی حج بھی علامہ صاحب پپھیاں بڑا پیار کر دیاں نے حج بتیجا ہوئے پپھیاں ٹوکریاں لے کے ہوندیاں نے ہاندیاں نے کوٹلی فرید آلیو میرا بتیجا آیا رے اللہ نے میرے پتر نو پتر دیتا ہے جناب زینب نے علی اکبر نو سینے لا لیا رے آؤ مسلمان بھائیوں جملے سن جایا رے فرمایا وے علی اکبر حج ماں تیار نہیں کرے گی حج زینب پپھی تنو تیار کرے گی علامہ صاحب تیرا ایک اتھرو بھی مجمع وچوں آ گیا سمجھ تیری رات قبول ہو گئی سمجھ تیرا بہنا قبول ہو گیا سمجھ تیرا یونا قبول ہو گیا میرے امام دے پتر سواری تے سوار ہوئے نے جناب زینب نے پگڑی سر تے رکھی ہوئی ہے جناب زینب نے پوشاک پوائی ہے فرمایا جا بھتیجی آئے اللہ دے حوالے بابا جی جنگ شروع ہو گئی ہے ادھروں یزیدی للکار دے پیرے حسین پیج کسے نو پیج بندے مک گئے نہیں جانسار مک گئے نہیں میرے امام دا شہزادہ 18 سال دا جوان پتر کربلا دی زمین تے جدوں علی اکبر دا گوڑا دوڑے آئے آؤ لوگوں جملے سن جایا جائیں یزیدیاں دیاں صفاں ٹوٹ گئیاں نے یزیدیاں دیاں دوڑاں لگ گئیاں نے شمر بول کے آکھن لگا کون آیا ہے آکھن لگے انج لگدا ہے جویں کربلا وچ علی آپ آ گیا کربلا وچ علی آپ آیا ہے کربلا وچ علی آپ آیا ہے ارے علی کا گر بھی کیا گر ہے
اور سنو لوگو علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ بچہ ارے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ بابا جی سنیو علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا بچہ بچہ ارے جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے جناب علی اکبر دا گھوڑا پیا دوڑ داوے یزیدیاں دیاں فوجاں دیاں دوڑاں لگ گئیاں نے اج میرے حسین دا پتر چلے آ رہے اج میرے حسین دی کنڈ دا سہارا چلے آ رہے اج پیو دا سہارا پتر چلے آ رہے اج ایک باپ دا شہزادہ پتر چلے آ رہے بابا جی بڑے بڑے بہادر آئے نے بڑے بڑے شہ جوان آئے نے علی دے پتر دی تلوار تھلے آ رہے نے سر تن تو جدا ہو رہے نے سر تن تو جدا ہو رہے نے سر تن تو جدا ہو رہے نے آخر کار وہ بھی ویلا آ گیا رہے میرے امام دا پتر پیاسا پیا لڑدا ہوئے 3 دن دا تریایا پیا لڑدا ہوئے بابا جی زبان تے شکوا نہیں آیا زبان تے شکایت نہیں آئی اج علی دے پتر دس چلے نے ہوئے یزیدیو تسی پلی تو اسی پاکاں جی تسی پلی تو اسی پاکاں اسی پاکاں ہوئے جنہ دی نسل وچوں آن والا غوث اعظم بندا جنہ دی نسل وچوں آن والا غوث بنے انہوں حسین ابن علی آندے نے بابا جی یکے بعد دیگرے لڑائیاں شروع ہو گئیاں سجیوں تیران دیاں بارشاں ہو رہیاں نے اے میرے امام دے پتر دے کھبیوں تیر آ رہے نے بابا جی سجیوں تیران دیاں بارشاں ایک اللہ نوجوان ہے ایک اللہ حسین دا شیر ہے لکھاں تیر آ رہے نے لکھاں نیزے آ رہے نے ایک نیزہ میرے علی اکبر دے سینے دے آیا ہے بابا جی جدوں نیزہ سینے تے آیا وے میرے امام دا پتر زمین تے آ گیا ہے فرمایا ادرکنی یا ابل حسین ادرکنی یا ابل حسین حضرات جملے سماعت کر جایا رے میرے امام توڑے نے ریاسہ چادر زمین تے بھی لٹک دی گئے اج حسین ابن علی توڑے نے جا کے پتر نو چک کے گود وچ لٹایا ہے اپنے پتر دا متھا جمعے آوے فرمایا شہزادیا رویا تے کوئی نہیں ابا حضور میں شیران دی اولاد ہاں ابا حضور میریاں رگاں وچ حیدری خان اسی موقع تے جاواں گے ڈراں گے نہیں اسی شہید تے ہو جاواں گے جھکاں گے نہیں آکھن لگے بابا اے ذرا جڑا میرے سینے وچ لگا نیزہ ہے بابا حسین ذرا بننے کڑے آ رہے میرے امام نے پتر دے سینے تے قدم رکھے آئے اے رون والے آ جدوں برچھی دا باہر آئی ہے نال میرے امام دے پتر دیاں ہڈیاں بھی آیاں نے نال خون دے فوارے چھٹ گئے نے میرے علی اکبر دیاں اکھاں بندے ہو گئیاں نے جاندیاں پیو نو بابے نو سلام آکھے آوے تے نالے آندے ہونے نے لے آؤ بابا حوالے رب دے تے میلے نجار دھنا دے اس دن عید مبارک ہوں سے تے جس دن پھر ملا گے بابا جی جدوں سارے شہید ہو گئے نے پھر واری میرے امام حسین دی آ گئی ہے میں آخری شہادت پڑھ کے اجازت چاہواں گا محفل مک جائے گی بزم مک جائے گی جدوں میرے امام دی واری آ گئی ہے میرے امام نے قرآن سینے لا لیا ہے فرمایا لے قرآن ان حسین دی واری ان حسین ابن علی جا رہے آئے ان زہرہ دا پتر جا رہے آوے ان علی دا خون جا رہے آوے ان محمد دی سواری جا رہی ہے میرا نبی سجدے اندر آندا آوے حسین پشت تے سوار ہو جاندہ رہے آؤ کوٹلی فرید مجمع وچ آن آلیو میرے امام نے آخری سلام آکھے آوے فرمایا لے شہر بانو میں
میں چلا لینی امی لیلا میں چلا جناب شہربانوں نے ہاتھ جوڑے ہوئے نے حیران والے نوجوانوں جملے سنیا نے عرض کر دیے آقا حسین ٹر چلے ہو نی شہربانوں میں ٹر چلا جے کدی کوئی غلطی ہوئی تے معاف کرے اور علامہ صاحب جناب شہربانوں نے میرے امام دے پیرانو جپے مارے نے عرض کر دیا نے آقا حسین میں شہزادی بن گئے آئی سا آقا حسین میں توڑے ویڑے آگے آقا حسین میں کوئی ڈیمانڈ نہیں کی دی آقا حسین کوئی سوال نہیں کی دا آقا حسین جاندی واری منو قبول کر لیا رہے میرے امام نے سارے انو سلام آکھے آوے الوداعی سلام اور آوے لینی اممہ فضا میں جا رہے آوے لینی رقیہ میں جا رہے آوے لینی زینب میں جا رہے آوے لین زین العابدین بے ہوش پہ ہوئے نے میرے امام نے فرمایا نی زینب منو ایک واری پتر دے کول لے جاؤ بابا جی جناب زین العابدین بیمار پہ ہوئے نے میرے امام نے پتر دا متھا جمعے آئے جناب زین العابدین دیاں اکھاں کھل گئیاں نے عرض کی تھی بابا کتھے ٹر چلے ہو فرمایا پترا جتھے تیرا چاچو عباس گیا ہے جتھے تیرا ویر علی اکبر گیا ہے جتھے تیرا ویر قاسم گیا ہے آج بابا ٹر چلائی لے زین العابدین پپھی دا ساتھ دینا ہے اپنی پین سکینہ دا خیال رکھنا ہے اللہ دی قسم رون والے ہو جملے دربا دیں دے میرے امام نے آخری سلام آکھے آرے فرمایا لے کربلا والے ہو لے آل رسول والے ہو حسین جا رہے آرے علی دا پتر جا رہے آرے زہرہ دا شہزادہ جا رہے آرے قرآن دا کاری جا رہے آرے حسن دا ویر جا رہے آرے زینب دا ویر جا رہے آرے شالا مرن نویر کسے دے تے نہان نمانیاں اللہ صوفی جی توڑے اتھرو قبول کرے انشاءاللہ مرن نباب کسے دے تے نہان نمانیاں بنا جس بین دا ہے لوگوں ویر نہ کوئی اس کی دنیا تا لینا میرے امام نے فرمایا لے میں ٹر چلاؤں جدوں والا مسا میرے امام گھوڑے تے سوار ہوئے نے ویکھیا گھوڑے تے سامنے چھوٹی جی بچی ہے جدی عمر 6 سال ہے ہنجی گھوڑے تے سامنے ہاتھ بن کے کھلوتی ہے ہندیے نہ جاویں میں یتیم ہو جاواں گی ہے میں میرا بابا نہ لے کے نہ جاویں میرے امام نے زمین تے نظر پائی سکینہ بھی روندی ہے میرے حسین دی شہزادی بھی روندی ہے قبلہ علامہ سا میرے امام گھوڑے تو تھلے آگے نے آگے دین سینے لا لیا گل مکان لگا جملے سنے آ رہے فرمایا نی سکینہ کیا نہیں ہے ہندیے بابا ڈر چلے ہو جی سکینہ میں ڈر چلا میرے امام نے بیٹی دا متھا جمعے آئے فرمایا نی سکینہ تم بڑی سونی لگنی ہے تم میری جان ہے پر سکینہ تیرے تو ود منو نانے دا دین لگدا ہے تیرے تو ود منو نانے دا قرآن لگدا ہے تیرے تو ود منو نانے دے مسلح لگدا ہے نی سکینہ جاندی وری پیون ال پیار کر لے تیاں یالے بیٹھے ہوئے ہو جملے سنے آرے جناب سکینہ بابے نو جفا مار لے آوے اے جملے بابا منو دڑپاں دینے علامہ صاحب پہلا بوسا متھے دے دیتا ہے دوسرا بوسا بابے دی گردن دے دیتا ہے میرے امام نے فرمایا نی سکینہ جی بابا فرمایا 2 بوسے کیوں دیتے نہیں جناب سکینہ دیاں چیخاں نکل گئیاں نے اپنے باپ نو سینے لا کے آندی ہے بابلا ایک بوسا تیری سکینہ
دائے ایک تیری سگرا بیمار دائے جڑی مدینے انتظار کر دی ہونی ہے میرا بابا آئے گا ہنے میرا ویر آئے گا مینوں لے جائے گا اتھے میرے امام دا دل بابا جی تڑپے آئے آخری سلام دین ہویا کھیا گھوڑے تے سوار ہوئے نہیں جدو میرے امام دا گھوڑا دوڑیا بابا جملے سنے آ رہے انج پیا لگتا ہے جی میں شیر خدا دا پتر آگے آئے ہے زمین کمب رہی ہے آسمان دے فرشتے جگ جگ پہ ویندے نے اج کون ہے جڑا کربلا دی زمین تے پہ آیا رہے آئے میرے امام دا گھوڑا آ رہے جڑا یکے ہوندہ واصل جہنم ہوندہ ہے جڑا یکے ہوندہ واصل جہنم ہوندہ ہے جڑا یکے ہوندہ واصل جہنم ہوندہ ہے اللہ دی قسم لوگو میرا ایمان آدائے جدوں گھوڑے دیاں سمادوں دوڑ اٹھ دی ہونی ہے میرے حسین دے امامے نو چم دی ہونی ہے میرے امام دے ہے میں نو چم دی ہونی ہے کپڑیاں نو چم دی ہونی ہے تے کی آندی ہونی ہے یا حسین واہ حسین یا حسین واہ حسین یا حسین واہ حسین یا حسین واہ حسین اے ہواواں تے فضاواں میں آندیاں ہونیاں نے یا اللہ اللہ دی قسم بابا جملے سن جایا ہے ایسے واسطے اج سلطانی تواڈے پنڈ آ کے کہہ رہے آئے یا حسین ابن علی مک گئی جے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی بابا جی جدو میرے امام دے سینے دے یزیدی آگے بیٹھا ہے جدو خنجر چلدا ہے میرے امام سجدے دی حالت اندر نے لباں دکی جاری ہے سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی بابا جی کئی سو سال گزر گئے نے آج بھی کربلا جا کے ویکھو ایک کوئی آواز آندی ہے یا حسین ابن علی تیرا زمانہ آخری بار یا خود چھڑیے یا حسین ابن علی تیرا زمانہ یا کیا بات ہے توڑی یار حسین توڑے تے راضی ہوئے جناب زہرہ دا پتر راضی ہوئے اج کربلا وچ ویکھن کیڑا کیڑا جڑا آندا یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر تہبہ تیرا کربل کو جانا یاد ہے چھوڑ کر تہبہ تیرا کربل کو جانا یاد ہے تائیوں تے میں آخری باری کہہ جلا جیڑا وی بن گیا جنہوں سمجھ آئی ہو بولے جیڑا وی بن گیا جلا حسین دا کھڑے ہو جاؤ جی موقع گئی گل جیڑا بھی بن گیا جلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا پلہ حسین دا
جیڑا بھی جگ تے بن گیا جلا حسین دا کیا بات ہے نوجوانوں توڑے ہتھاں دی جیڑا بھی بن گیا جلا حسین دا اونے کدی نہیں چھوڑنا بلّہ حسین